جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے چینل نوں سبسکرائب کر لو تاکہ ہر آون والی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ۔ سورج مکھی دے ایہہ پھل وی بڑے چمک رہے نیں، صبح صبح ہوا نال تازہ تازہ ہل رہے نیں۔ کتنے پیارے پیارے پھل لگے کھڑے نیں برمے دے بوٹے نال۔ صبح صبح تازہ تازہ ہوا چلی کھڑی اے۔ ایہہ پپلی دا درخت اے تے ساڈے وڈیرے لوک سیانے کہندے ہن بئی پپلی دے پتیا کیوں کھڑ کھڑ لائی آ۔ ایہہ آپس وچ ہوا نال ہلدے ہن نا، ٹکراندے ہن تاں کھڑ کھڑ دی آواز آندی۔ پپلی دے پتیا کیوں کھڑ کھڑ لائی آ، جھڑ جاؤ پرانیو رت نویاں دی آئی آ۔ ایہہ اک بندے نوں سمجھاون واسطے کہاوت اے۔ ایہہ زندگی دی داستان اے بئی بڈھڑے ٹھیرے جدوں مردے ہن، پچھلی جیہڑی پوش اے نا، لوی پوش، اوہناں واسطے اک کہاوت اے بئی جھڑ جو پرانیو رت نویاں دی آئی آ، پپلی دے پتیا کیوں کھڑ کھڑ لائی آ۔ جی، ایہہ غوثیہ قادریہ دربار شیخو شریف درگاہ حضرت داتا حسنین سائیں گیلانی دی، ایہہ بورڈ لگا کھڑا اے۔ ایہہ فاصلہ ایتھوں 2 کلومیٹر اے۔ ایہہ سدھی سڑک جندراکہ روڈ جا رہیا اے تے ایہہ شیخو شریف نوں، ضلع اوکاڑہ۔ تے میں اوتھے دربار تے حاضری دینی، میلے تے آ نہیں سکیا۔ تے ایہہ سانوں گھر واپس پرانے زمانے دا حال جیہڑا نا لگ جاندا اے۔ اسیں نگری شیخو شریف، اسیں پہلے ایتھے دربار شریف دے مین گیٹ تے آ پہنچے ہاں۔ پہلے زیارت کرنی دربار شریف تے۔ سید سید محمد سائیں گیلانی۔ ایہہ وضو خانہ درگاہ بنی ہوئی اے تے اسیں دربار عالیہ قادریہ آستانہ عالیہ شیخو شریف سید محمود علی گیلانی، حضرت سید محمد حسین گیلانی، حضرت سید حاجی افضال حسین گیلانی۔ کھجی دا بوٹا لگا ہویا اے۔ باحکم سرکار سید محمد غوث بالا پیر سائیں۔ حضرت سید سید محمد سائیں گیلانی۔ حضرت سید سید محمد سائیں گیلانی دے دربار تے جنازہ مبارک تے اسیں آ پہنچے ہاں۔ نال ہی سید محمود علی گیلانی، سید محمد حسین گیلانی، سید حاجی افضال حسین گیلانی، نال ہی مزار ہے۔ اسیں ایتھے اج جمعرات دا دن ہے تے ایتھے حاضری دین۔ حضرت سید فیض محمد سائیں گیلانی دے نال کافی ساریاں لوہڑی وی ہے، نال ہے پرانے زمانے دا تسیں ڈیزائن ویکھو بنیا ہویا پلر، نال کوئی کھجی دا درخت ہے تے برمے دا بوٹا ہے، بڑا خوبصورت پھلاں نال بھریا کھڑا، بڑا ہی سوہنا لگدا پیا ہے۔ ہوا نال جیہڑا نا تازہ تازہ ہوا چل رہی ہے، پھل کملا رہے نیں۔ آستانہ عالیہ شیخو شریف ضلع اوکاڑہ دی حدود وچ بنگلہ گوگیرہ توں اگے آستانہ عالیہ وستی شیخو شریف، دربار شریف سید سید محمد سائیں گیلانی، سید حسن محمود گیلانی دے والد صاحب محمود حسین گیلانی، آستانہ عالیہ شیخو شریف، سید مراتب حسین گیلانی، گیلانی کلب بڑا شوق کردے نیں گھوڑیاں دا، میرے سید پیر حسن محمود گیلانی مرشد پاک۔